کریندا ہے ہر روز سوال نماشیں، تے کے بالاں دے ڈسکارے ہن تیری قد دے نال نماشیں۔ ہاں میں وی کاشف رو پمدا، ایہہ ویکھ کے حال نماشیں، نت بکھ توں رو کے سئے ویندن مزدور دے بال نماشیں۔ نت بکھ توں رو کے سئے ویندن، بھائی ذوالفقار شکریہ۔ نت بکھ توں رو کے سئے ویندن مزدور دے بال نماشیں۔ اگلا شعر ہے کہ لاچار غریب ہے زندگی توں، ہویا بکھ توں ودا ہے غصہ۔ لاچار غریب ہے زندگی توں، ہویا بکھ توں ودا ہے غصہ۔ دیوے ہک ہک لقمہ بالاں نوں یا جوڑے آپ دا جثہ۔ تے ودا بھوگ بھگیندا ہے قسمت دے، کئی کاوڑ کاشف غصہ، کئی کاوڑ کاشف غصہ۔ مزدور دے سال دے دانے ہن، زردار دے پیریں کھسا۔ مزدور دے سال دے دانے ہن، زردار دے پیریں کھسا۔ کہ مزدور بیچارہ مر گیا ہے، بکھے ویکھے بال تاں رو لئے۔ ہور کی کرے؟ کہ مزدور بیچارہ مر گیا ہے، بکھے ویکھے بال تاں رو لئے۔ تے مسیں شام نوں 600 ڈیندا ہے، جیڈا اوکھا کاشف ہو لئے۔ تے کدوں لئے او کپڑے بالاں دے، نہیں سستی شے بھاویں جو لئے، کھنڈ آٹا تیل یا صابن لئے، 500 توں سیر گھیو لئے۔ کہ سارے شہر اچ کاشف چھا گیا ہے، مزدور دے کان سناٹا۔ سارے شہر اچ کاشف چھا گیا ہے، مزدور دے کان سناٹا۔ بھلا شیش محل اچ کہیں سننا ہے مجبور دا کوئی کرلاٹا۔ تے 2500 توں کنک پئی وکدی ہے، زردار نوں کیہڑا ہے گھاٹا؟ اے اس توں پچھ جیہڑا لیندا ہے ہک سیر نماشیں آٹا۔ کہ جیندے گھر اچ ڈنگ دا نہیں لبھدا، اونوں کون بنیندا ہے جوٹی؟ آخری شعر۔ کہ جیندے گھر اچ ڈنگ دا نہیں لبھدا، اونوں کون بنیندا ہے جوٹی؟ اس ملک اچ کاشف پے گئی ہے مزدور دے بھانے لوٹی۔ تے لبھے ہک ڈنگ، ترائے ڈنگ نہیں لبھدی۔ لاچار غریب نوں روٹی، ویہلی کھلی اے بڑیاں سالاں توں مزدور دا بھرم کلوٹی۔